السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج شہر سیالکوٹ کینٹ دے وچ بہہ کے میں سارے اپنے چاہن آلیاں دا بہت زیادہ شکریہ ادا کرنا۔ چڑھدے پنجاب توں لے کے تے یورپ تک، لہندے پنجاب توں لے کے تے پوری دنیا دے وچ جتھے جتھے رہن آلے پنجابی اور پاکستانی اور انڈین اور میرے چاہن آلے، چاہے اوہناں دا کسے ملک، کسے کنٹری، کسے ذات، کسے برادری، کسے مسلک، کسے مذہب نال وی تعلق ہے، میں اپنے ہر چاہن آلے دا، اک اک سبسکرائبر دا بہت زیادہ شکریہ ادا کرنا کہ تہاڈے ساریاں دے تعاون دے نال، تہاڈے ساریاں دے محبت، پیار اور شفقت دے نال میرا یوٹیوب دے اتے 2 لکھ سبسکرائبر مکمل ہو گیا ہے۔ ایہدی مزید تفصیل میں تہانوں دساں گا کسے ویڈیو دے وچ کہ میرا یوٹیوب چینل بنان دا اصل مشن اور مقصد کی سی، اور میں مزید ایہدے تے ورک کر کے میں کی کرنا چاہنا، میرے فیوچر پلان کی نیں۔ آخر اک زندگی دا مقصد وی تے ہوندا ہے نا، یعنی کہ صرف یوٹیوب دے اتے چینل بنا کے صرف گلاں سنانا میری زندگی دا مقصد نہیں۔ میرا اک پلان ہے، میرا اک مشن ہے، میں اک ٹارگٹ لے کے چلیا واں، جیہدا میں اظہار انشاءاللہ آئندہ ویڈیو دے وچ ضرور کراں گا۔ اور اپنے خیال دا اظہار میں اکثر اپنیاں ویڈیو دے وچ کردا رہنا۔ تہاڈے ساریاں دا بہت زیادہ فیر شکریہ ادا کرنا کہ تساں مینوں بڑا سپورٹ کیتا، چاہے جس کنٹری، جس ملک وچ وی بہہ کے، جس علاقے وچ وی بہہ کے۔ میں ایہہ نہیں ویکھدا کہ میرے پیار کرن آلیاں دا تعلق کس مذہب نال ہے، کس فرقے نال ہے، کس مسلک نال ہے، کس برادری نال ہے، کس قوم نال ہے۔ میں ہر قوم دے ہر بندے دی بہت زیادہ رسپیکٹ کرنا، بہت زیادہ عزت ہے میرے دل دے وچ، اور خاص کر میرے جیہڑے سبسکرائبر نیں، میرے واسطے اس طرح نیں جیویں میرے جسم دا ٹکڑا نیں۔ میں اپنے فالوور، اپنے فین، اپنے چاہن آلیاں نوں انج پیار کرنا، شاید خدا دی قسم اینا پیار میں اپنے آپ نال وی نہ کردا ہوواں گا جنا میں اپنے چاہن آلیاں دے نال کرنا۔ اور جیویں جیویں تسی مینوں کہندے جاندے ہو، میں تہاڈی مرضی دے مطابق اور تہاڈی ڈیمانڈ نوں میں پوریاں کردا جانا۔ میری صرف اکو ہی ریکویسٹ ہے کہ اگر میری کوئی غلطی ہووے، کوئی مسٹیک ہووے، تے مینوں اپنا سمجھ کے ہمدردی دے طور تے میری مسٹیک، میری غلطی مینوں ضرور دسیا کرو، بے شک ان باکس چ آ کے۔ جدوں تسی کمنٹاں دے وچ نیگیٹو کمنٹ دیکھدے ہو یا کردے ہو، مینوں خوشی ہوندی ہے، کیوں کہ تسی مینوں اصلاح کرن دا موقع دیندے ہو کہ ہاں، تیرے اندر ایہہ کوئی نقص ہے، غلطی ہے، ایہنوں ٹھیک کر۔ سو اک واری فیر بہت زیادہ شکریہ، بڑیاں ساریاں محبتاں، بڑیاں ساریاں چاہتاں بھریا سلام۔ شکریہ ادا کرنا جناب نصیر بھٹی صاحب دا کہ جنہاں نے بڑی محنت کیتی، اپنے بڑے پیار دا اظہار کیتا، بڑی محبت دا ایہناں اظہار کیتا تے کیک ایہناں سپیشلی مینوں گفٹ کیتا اور سپیشلی اتے ناں لکھا کے اپنی چاہت دا ثبوت دتا، اپنی محبت، اپنے پیار دا اظہار کیتا۔ شکریہ نصیر بھٹی صاحب، بہت بہت نوازش تہاڈی۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور مالک دی ذات تہانوں بہتیاں بہتیاں تہانوں وی ترقیاں عطا فرماوے۔ تے تہاڈی ویڈیو اتھے بندی پئی، کیوں کھیچل چ ماں صدقے پے گئے؟ بندی جو ہے پئی، ادھر ویکھو ہاں، کیمرے نوں ویکھ کے ہتھ ہلا دیو، پرینک ہو رہیا ہے۔ نہیں، پرینک نہیں سی ہو رہیا فالوور، ایہہ واقعی نصیر بھٹی صاحب نیں، ایہناں نے اپنے، یعنی کہ پیار دی وجہ تے نا مینوں آکھیا کہ تہاڈے 2 لکھ سبسکرائب مکمل ہو گئے نیں، میں تہانوں گفٹ دینا چاہنا۔ تے کیمرہ مین مینوں بار بار اشارہ کر رہیا کہ ایتھے کوئی شے لگی ہے؟ ایہہ لو، ہن ٹھیک ہو گیا۔ اچھا جی، ٹھیک، مہربانی، شکریہ جناب، بہت بہت شکریہ۔ اللہ سوہنے دے حوالے۔